مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. ہر قسم دی حمد و ثنا، تعریف و تقدیس، بڑائی، کبریائی اللہ احکم الحاکمین واسطے ہے. لا تعداد بے شمار انگن درود السلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. دوستو، بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، سننے والی معززات، مکرمات، اسلامی ماؤں بہنوں، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے مساجد دے آداب اور احکامات. محترم بھائیوں، بزرگوں، دوستوں، ہر مذہب دے اندر ایک عبادت گاہ ہوندی، جس عبادت گاہ دے اندر
اس مذہب دے پیروکار جا کے اپنے انداز دے نال اپنے طریقے کار دے نال عبادت کرتے ہیں۔ دین اسلام دے اندر بھی عبادت گاہ دا تصور موجود ہے، اور اس عبادت گاہ نو مسجد کیا جاتا ہے۔ مسجد دا مطلب ہے سجدہ گاہ، سجدہ کرنے والی جگہ، عبادت دی جگہ۔ قرآن پاک دے اندر اللہ رب العزت نے اس مسجد دے نام نو کئی ایک مقامات تے استعمال فرمایا ہے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ فرمایا اس کا ترجمہ یہ ہے کہ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ کہ بے شک مسجدہ اللہ واسطے نے، فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، یہ اللہ دی مسجدہ دے اندر اللہ تو علاوہ کسے نو بھی نہ پکارو۔ پھر ایک جگہ تے اللہ رب العزت نے اس بات نو بیان فرمایا انما یأمر مساجد اللہ، کہ اللہ دیا مسجدہ نو او لوگ عبادت کردے نے من آمن باللہ، جو اللہ اتے ایمان رکھتے ہیں، والیوم الآخر، اور آخرت دے دن اتے ایمان رکھ دیں، وَإِقَامَ الصَّلَاةِ نمازاں نو قائم کر دیں، وَآتَ الزَّکَاةِ زکات نو ادا کر دیں، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ تے اللہ دی ذات تو علاوہ کسے تو نہیں ڈرتے۔ یعنی انہاں خوبیاں دے اور صفات دے حامل انسان ہی اللہ دیا مسجدہ نو آباد کرتے ہیں۔ تو اس آیت تو بھی یہ بات سمجھ آتی ہے کہ مسجدہ اللہ دیا ہوندیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر مساجد دی بڑی اہمیت سی۔ آپ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر مساجد پارلیمنٹ ہاؤس سن، سیاست دے مرکز سن، پوری دنیا دا نظام و نسق، ڈسپلن، پوری دنیا نو ہینڈل، پوری دنیا دے معاملات کسی جگہ تو کنٹرول ہوندے سن تے وہ مسجدہ سن۔ نبی علیہ السلام دے دور دے اندر مسجدہ جیل خانہ جات بھی سن، جنگاں دے وچوں جڑے قیدی پکڑے جاندے انہاں نو لیا کے مسجد دے اندر بند دیتا جاندہ، قید کر دیتا جاندہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اندر مسجدہ مہمان خانے سن، انہاں جو مہماناں نو ٹھہرایا جاندہ، بڑے بڑے وفد آندے، حتیٰ کہ غیر مسلم، یہودی، عیسائی، دیگر مذاہب دے لوگ جس وقت نبی علیہ السلام دی خدمت دے اندر آندے تے انہاں نو مسجد دے اندر ٹھہرایا جاندہ۔ اسلام کتنا کھلا مذہب ہے، اتنا وسیع و عریض مذہب دنیا دے اندر کوئی پیش نہیں کر سکتا۔
یہ اتنا کھلا مذہب ہے، ہر ایک نو برداشت کرن دا مذہب ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر نجران دا وفد آیا عیسائیاں دا، اور انہاں کیا کہ اے تے تہاڈی عبادت گاہ ہے، یہ تہاڈی مسجد ہے، اس دے اندر تسی عبادت کردے ہو، تے ہن ساڈی عبادت دا وقت ہویا، اسی کتھے کریے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پریشان نہ ہو، اسے مسجد نبوی دے اندر تواڈے واسطے ایک جگہ مختص کر دیندے ہیں، اتھے تسی عبادت کر لو۔ کوئی پیش کر سکتا ہے مذہب اس طرح دی کوئی بات؟ اور صرف اسلام نو اللہ نے شان و شوکت دیتی، لیکن اسی تے لمیٹڈ ہو گئے ہیں نا، محدود ہو گئے ہیں۔ اسلام دی تعلیمات لا محدود نے، اس سب دے نال پیار تے محبت دے نال پیش آندا ہے۔ آپ نے انہاں نو مسجد ایک حصے اندر انہاں دے طریقے دے مطابق عبادت کرن دی اجازت دے دیتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر مسجداں اے GHQ سینٹر سن، چھونیاں سن، ملٹری بیسز سن کہ جتھوں فوجاں نو اور لشکراں نو روانہ کیتا جاتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اندر مسجداں مدارس بھی سن، دین دی درسگاہ بھی سی جتھوں قرآن و سنت دی تعلیم دیتی جاندی۔ اصحاب صفا جڑے دوست گئے نے مسجد نبوی دے اندر، انہاں دیکھیا آج بھی وہ چبوترا موجود ہے کہ جتھے طالب علم، دین دے طالب علم، کتاب و سنت دے طالب علم علم حاصل کر دے اور کائنات دے معلم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں نو تعلیم دین دے، اور تعلیم بھی کیسی ہوندی کہ جویں آسمان تو وحی ہوندی اوویں ہی آپ اگے اس دی تعلیم دے دیندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر مسجداں جو سن اے سرائے دا کم بھی کر دیا سن، مسافر آ کے ٹھہر دے سن، انہاں دے قیام و طعام دا بھی بندوبست ہوندا سی، انہاں دے رہنے سہنے دا بھی بندوبست کیتا جاتا۔ کیا ساڈیاں مساجد دے اندر یہ ساری چیزاں موجود نے؟ اسی صرف ایک مقصد رکھیا ہے کہ نماز پڑھی، مسجد جو چلے گئے۔ لیکن میرے بھائیوں، نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر یہ سارے کام مسجد دے وچوں ہوندے سن، لشکر بھی مسجد چوں روانہ ہوندے، قیدیاں نو بھی مسجد دے اندر لیا کے قید کیتا جاندا، اور مسجد دے اندر ہی لوگاں واسطے ٹھہرنے دا بندوبست بھی ہوندا، مہمان خانے بھی قائم کیتے جاندے۔ یہ سارے معاملات ہوندے، اور یہ سارے معاملات مسجد دی زیر نگرانی، مسجد نو ایک بہترین حیثیت معاشرے دے اندر سی اس دی، اور مسجد جو سی، مسجد دے اندر ہی خلیفہ بیٹھدا، مسجد دے اندر ہی عدالت لگدی، لوگاں دے سارے معاملات نو، لوگاں دے جو مقدمات سن انہاں نو مسجد دے اندر ہی نپٹایا جاندا، اور مسجد ہی وہ جگہ سی کہ جس مسجد دے اندر وقت دا چیف جسٹس بیٹھدا، قاضی القضات بیٹھدا، اور سارے لوکاں دے مقدمات دے فیصلے کیتے جاندے۔ تو یہ بھی بات سمجھ لیجئے کہ اس دور دے اندر مسجدہ سپریم کورٹ بھی سن، ہائی کورٹ دا درجہ بھی رکھ دیا سن، سیشن کورٹ دا بھی درجہ رکھ دیا سن، عدالتاں بھی سن مسجد دے اندر قائم کیتیاں جاندیاں۔
لیکن کیا اج ساڈی مساجد دے اندر یہ چیزاں موجود نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ہسٹری آف لائف، آپ دی زندگی دا مطالعہ کیتا جائے، آپ نے مکے دے اندر رہے، مسجد دے نال پیار کیتا ہے، مسجد دے نال محبت کیتی ہے، مسجد دی تعمیر و ترقی دے اندر حصہ لیا ہے۔ اگر نہیں یقین آندا، آپ دا وہ پہلا فیصلہ جو آپ نے مکے دی سرزمین دے اندر آپ نے وہ فیصلہ کیتا، اگر وہ آپ فیصلہ نہ کر دے تو کوئی بعید نہیں سی کہ مکے دی سرزمین دے اتے ایک بہت بڑی خون ریزی ہو جاندی، ایک بہت بڑی جنگ ہوندی کہ جس وقت خانے کعبے دی دیواراں بنائیاں گئیاں، حجر اسود نو لگان دا وقت آیا، جانتے ہو نا پھر وہ کی معاملہ پیش آیا؟ ہر قبیلہ کہے اے مبارک پتھر میں نے لگانا ہے، اے برکت والا پتھر میں نے لگانا ہے، اے جنت چ آیا ہویا پتھر میں لانا ہے۔ قریب سی کہ انہاں دے درمیان لڑائی شروع ہو جاندی۔ ایک بندے نے کیا، اس طرح کرو کہ کل صبح تہجد دے ٹائم تے فجر تو پہلا جڑا خانے کعبے آئے گا وہ جو فیصلہ کرے گا سانو وہ دا فیصلہ منظور ہوئے گا۔ تو نبی علیہ السلام صبح فجر تو پہلے تہجد دے ٹائم تے خانے کعبے دے اندر آئے، اور پھر آپ نے کیسی حکمت عملی اختیار کی تھی۔ آپ کتنے بڑے دانا سن، کتنے بڑے سیانے سن، کتنے بڑے عقل مند سن۔ میں کہنا ساری کائنات دی عقلہ ایک پاسے، میرے آقا دی عقل ایک پاسے، کوئی مقابلہ نہیں کر سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مکے والیو ہر قبیلے دی خواہش ایسی کہ میں حجر اسود نو نصب کرا، لو سب دی خواہش پوری ہو جائے گی۔ آپ نے اپنے موڈے تو چادر اتاری اور چادر نو زمین تے بچھا دیتا، حجر اسود نو اٹھا کے اپنے مبارک ہتھاں دے نال اس چادر دے اتے رکھیا۔ تے جیڑے کہندے سن اسی حجر اسود نو نصب کرنا ہے، آپ نے فرمایا سارے چادر دیاں نکراں پکڑ لو، اے چادر دے کونے پکڑ لو۔ سب قبیلے دے سرداراں نے وہ کونے پکڑ لے، فرمایا اس چادر نو اٹھاؤ، بلند کرو۔ جس وقت بلند کیتا، حجر اسود اس جگہ تے پہنچایا گیا جس جگہ تے نصب کرنا سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ مبارک نال حجر اسود نو او دی جگہ تے نصب کر دیتا۔ تو اتھے بھی یہ بات سمجھ آندی ہے کہ آقا علیہ السلام مسجد دی تعمیر و ترقی دے اندر کتنے آپ ذوق اور شوق دا مظاہرہ کردے سن، کہ آپ دی بہترین حکمت عملی دے نال ایک بہت بڑی جنگ دا خطرہ ٹل گیا۔ نبی علیہ السلام مدینہ طیبہ دے اندر گئے تے آقا علیہ السلام مسجد قباء سب تو پہلا بنائی۔ کی بنائی؟ مسجد قباء، وادی قباء دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم 17 یا 18 دن ٹھہرے تے وادی قباء دے اندر مسجد قباء بنائی۔ ایک کدی سنت ہے، بولو ذرا؟ میرے آقا دی سنت ہے مسجدہ بنانا۔ ریاست مدینہ دے اندر حکمران دی پہلی ترجیح کیا ہوئے؟ اللہ دے گھر مسجدہ نو بنایا جائے، اللہ دے گھر مسجدہ دی تعمیر کیتی جائے۔ کیا ساڑی ریاست مدینہ دے اندر بھی جس نو بنان دی کوشش کر دے رہے، کیا یہ معاملہ ہویا؟ ایتھے مسجدہ نہیں بنیاں، ایتھے مندر بنائے گئے، ایتھے مسجدہ نہیں بنیاں، گردوارے بنائے گئے، ایتھے ہندوؤں تے سکھاں نو خوش کیتا گیا، ایتھے مسلمانہ دا پیسہ، مسلمانہ دے بیت المال دا پیسہ 52 ارب دے قریب گردوارے تے لگایا گیا، نہیں لگایا گیا تے مسجدہ دے پیسہ نہیں لگایا گیا، بلکہ ایسیاں مسجدہ ساڑھے گجرہ والے دے اندر موجود نے کہ جیڑیاں این او سی دے انتظار دے اندر نے، کتو این او سی منے تے اللہ دے کار بنن۔ اے ہے ساڑھی ریاست مدینہ۔ اور ریاست مدینہ دے پہلے حکمران جو سن،
اور جس وقت مدینے دی سرزمین تے قدم رکھیا سب تو پہلے آپ نے مسجد قباء بنائی۔ 18 دن دے بعد میرے آقا نے مدینے دی سرزمین تے جدو تشریف لے آئے مدینہ شہر دے اندر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا گھر بعد وچ بنایا، مسجد نبوی نو پہلا بنایا ہے۔ سب تو پہلا مسجد بنے، کوئی جٹلائے تاریخ نو، کوئی جٹلائے رب دے قرآن نو، باتیں کرتے ہو ریاست مدینہ ریاست مدینہ، انج نہیں ریاست مدینہ بن دی۔ ریاست مدینہ دے 4 اصول بیان کی تھے اللہ نے قرآن دے اندر، فرمایا الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور۔ اللہ دے نے جنہاں میں دنیا دے اندر اقتدار عطا کرنا وا، جنہاں دنیا دے اندر اختیار مل جاندا ہے، اقتدار مل جاندا ہے، حکومت مل جاندی ہے، وزیر اعظم دی سیٹ تے آ جاندے نے، وزیر اعلیٰ دی سیٹ مل جاندی ہے، انہاں دی پہلی ترجیح، پہلا آرڈر، پہلا حکم، پہلا آرڈیننس، پہلا حکم کی ہونا ہے؟ فرمایا اقام الصلاۃ، لوکاں نو نمازی بنان۔ اجرے نوے آئے نے تسی انہاں نو اے نہ سمجھو بڑے دودھ دے تلے نے، جاننا انہاں بھی جو کچھ کیتا ہے۔ سن 97 وچ 32 کروڑ روپیہ لایا شہباز شریف نے علی حجویری دی قبر تے، مسجداں نہیں بنیاں تے بنیاں پھر بھی قبراں انہاں کولو، عوام دا پیسہ لاندے نے، اور کتھے شرک دے اڈیاں تے جڑے توحید دے مرکز نے اللہ دے کرنے او نہیں انہاں کول بندے، بلکہ انہاں دے سپیکر لان گے، ایک سپیکر رکھو ایک پاسے آواز جائے، دوجے پاسے کھتری رہندے نے، دوجے پاسے سکھ رہندے نے۔ اے ساڈے حکمراناں دا حال ہے، اور میں ریاست مدینہ کے پہلے حکمران ان کی بات کر رہا ہوں کہ آپ نے مسجد قباء بنائی مدینے کی سرزمین میں، اور مدینہ شہر میں آپ نے مسجد نبوی بنائی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من بنا للہ مسجدا بنى اللہ لہ بیتا فی الجنہ، جو اللہ کے لیے گھر بنائے گا اللہ اس کے لیے جنت میں گھر بنائے گا۔ تو اسی مسجد نو معمولی نہ سمجھو، اسی معمولی بنا دیے، اللہ دی نگاہ چے معمولی جگہ نہیں ہے۔ احب الی اللہ، فرمایا اللہ دے نزدیک روئے زمین تے سب تو محبوب ترین جگہ کوئی ہے، سب تو پیاری جگہ کوئی ہے، فرمایا وہ مسجدہ نے، اور سب نالو ناپسندیدہ جگہ کوئی ہے اللہ دے نزدیک وہ بازار نے۔ صحابہ نے فرمایا اللہ دے نبی بازاراں دے نال ساڈا پھر کاروبار متعلق ہے، آپ نے فرمایا پھر بازار دا اس دا حق دیو۔ فرمایا کیا حق ہے؟ فرمایا نظر نیچی رکھو، آنے جانے والے نو السلام علیکم کہو، رستے دے اندر کوئی رکاوٹ کھڑی نہ کرو۔ اگر یہ چیزاں تسی اپناؤ گے تو پھر میں تانوں بازار دے اندر کاروبار کرنے دی، تجارت کرنے دی اجازت دینا، لیکن یہ ناپسندیدہ جگہ نے، سب تو پسندیدہ جگہ میرے بھائیو اللہ دے نزدیک وہ مسجد ہے۔ بے شمار احادیث نے مساجد دے فضائل دے ہوتے، میں جو اصل بات عرض کرنی چاہنا ہاں وہ آداب دے نال نال میں کچھ مساجد دے احکامات بھی بیان کرنا چاہنا۔ میں دعا دینا اس بھائی نو کہ جس نے یہ بات کہی کہ اکثر ساتھی، بلکہ یہ شکایت بیبیاں لو آئی سی مینوں عورتاں لو کہ عورتاں ہوندیاں نے تقریباً سال دے بعد ہونا رمضان دے جمعے پڑھنے ہوندے نے، تے اکثریت نال عورتاں ایسیاں نے کہ جنہاں نوں مساجد دے احکامات دا آداب دا علم نہیں ہے، آن گیاں مسجدہ دے اندر ماشاءاللہ تیار شیار ہو کے، پہلا تے بھی کام غلط ہے نا، خوشبو لا کے مسجد دے اندر ہونا، بازار وچ جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس تو منع فرما دیتا۔ آپ نے فرمایا جڑی بی بی یہ پسند کر دی ہے کہ وہ اللہ دے ہاں زانیہ لکھی جائے، خوشبو لا کے پھری جائے۔ تو میرے بھائیو مسجد دے اندر یا بازار دے اندر عورت جائے خوشبو لا کے، شریعت نے اس کی اجازت نہیں دی،
اپنے گھر دے اندر رہے، جو مرضی یوز کرے، اس کی کوئی پابندی نہیں، اپنے خامد واسطے اس نے بناؤ سگار کرنا ہے، جو مرضی استعمال کرے، لیکن خوشبو لگا کے بازار اندر مسجد دے اندر آنے تو آپ نے منع فرما دیتا ہے۔ تو میں اس بھائی نو دعا دینا، اس نے بڑا اچھا مسئلے دا اور موضوع دا انتخاب کیتا ہے۔ میں اور مطابق چند ایک گزارشات عرض کرنی ہے چاہنا ہاں میرے بھائیو، مساجد دے احکامات دے متعلق سب تو پہلی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی کہ جدوں بھی تواڈے وچوں کوئی مسجد دے اندر آوے، جدوں بھی آوے، آقا علیہ السلام نے فرمایا اذا اتا احدکم فی المسجد فلیصلی رکعتین، فرمایا جدوں بھی تواڈے وچوں کوئی مسجد دے اندر آوے تے اتنی دیر تک نہ بیٹھے جتنی دیر تک 2 رکعتاں پڑھ کے نہ بوے۔ فرمایا 2 رکعتاں نہ پڑھ لینا، اتنی دیر تک بیٹھ نہیں سکتا۔ یہ مساجد آداب دے اندر پہلی بات یاد رکھنی ہے، یہ اتنی ضروری ہے میرے بھائیو۔ نبی علیہ السلام جمعہ دا خطبہ دے رہے سن، آقا علیہ السلام دوران خطبہ ایک آدمی آیا اور اس نے آ کے مسجد دے اندر بیٹھ گیا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے دوران خطبہ اس نے فرمایا قم، کھڑا ہو جا، فلیصلی رکعتین، فرمایا 2 رکعتاں پڑھتے پھر مسجد دے اندر بیٹھ۔ تو جدوں بھی مسجد دے اندر آنا ہے بالخصوص جمعے والے دن تو کم از کم 2 رکعتاں پڑھ کے بیٹھنا، چاہے خطبہ شروع ہے چاہے اذان ہو گئی ہے، 2 رکعتاں پڑھنے تو بعد آپ بیٹھ نہیں سکتے۔ اجے بھی جنہیں نہیں پڑھیاں اٹھ کے پڑھ لو، کوئی مسئلہ نہیں، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دوران خطبہ ہی اس نے کیا اٹھ کے 2 رکعتاں پڑھے پھر بیٹھے۔ ہاں ایک بات ضروری ہے، اگر تسی اذان تو پہلے مسجد دے اندر ہوندے ہو، خطبے تو پہلے مسجد دے اندر ہوندے ہو، 10 منٹ پہلے آ گئے، 15 منٹ پہلے آ گئے، اللہ نے توفیق دیتی آدھا گھنٹہ پہلے آ گئے، تو نبی علیہ السلام نے فرمایا جتنی توفیق ہے اتنی نماز پڑھ لو، 2 پڑھ لو، 4 پڑھ لو، جتنی توفیق ہے، جتنی تہاڈی طبع چاہتی ہے، دل کردا ہے، تسی آسانی نال پڑھ سکتے ہو، لیکن کم از کم 2 رکعتاں لازمی پڑھنی ہے، اس تو بڑھ کے جتنی پڑھ سکتے ہو۔ کلیئر؟ کوئی ڈاؤٹ تو نہیں ہے اس بات اندر؟ تو اے پہلا حکم سی نبی علیہ السلام دا مساجد دے آداب دے حوالے نال۔ دوسری چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے وچوں جدوں بھی کوئی بندہ آوے مسجد دے اندر نماز پڑھنے واسطے، اللہ دا ذکر کرنے واسطے، عبادت کرنے واسطے، آقا علیہ السلام نے فرمایا او بندہ کوئی بھی بدبودار چیز کھا کے مسجد دے اندر نہ آوے۔ فرمایا حتیٰ کہ آپ نے فرمایا لہسن کھا کے نہ آئے، پیاز کھا کے نہ آئے۔ فرمایا اگر اس نے لہسن کھادا، پیاز کھادا ہے تو پہلے اس دی بدبو نو زائل کرے تو پھر ساڈی مسجد دے اندر آوے۔ اے مساجد دے آداب دے اندر دوسری بات ہے۔ دوسری بات صحابی فرماندے نے ساڈے چو اگر کوئی پھر لہسن یا پیاز، یہ کچے دی بات ہے، پکے دی بات نہیں، کچا لہسن اور کچا پیاز، کیونکہ وہ بدبودار ہوتا ہے، جو کھائے گا وہ منہ چ بھی سمیل آئے گی۔ فرمایا کوئی کھا کے آندا مسجد دے اندر تے آپ اس نو مسجد چوں نکال دیں دے اور اس نو جتھے بقی قبرستان ہے اتھے بھیج دیں دے۔ آپ فرما دے اتھے جا کے کوئی کھجورا کھا، کوئی اس طرح دی مٹھی چیز کھا کے بدبو زائل کر کے تے پھر مسجد دے اندر آ۔ تو مسجد دے آداب دے حوالے نال دوسری چیز ہے کہ بدبودار چیز کھا کے تے مسجد دے اندر نہیں ہو رہا۔ سگرٹ پی کے آ سکتے ہو؟ بولو تے صحیح ہے بھائی، روزے بھی سگرٹ نہیں چھڑتے ہوتے، سنیا سگرٹ اونجی مہنگے ہو گئے نا۔ خیر سگرٹ پی کے بھی نہیں مسجد دے اندر ہونا۔ سگرٹ تے ویسے ہی یارو اتنے بھی انہاں لکھیا صحت واسطے مضر ہے، تے اللہ نے قرآن پاک وچ بھی فرمایا یا ایھا الذین آمنوا لا تہلکوا انفسکم، اے ایمان والےو اپنی جاناں نو ہلاکت وچ کیوں پاندے ہو؟ تسی پیسے بھی ضائع کردے ہو، جان نو ہلاکت وچ بھی پاندے ہو، صحت بھی خراب کردے ہو، دوہریاں تسی نافرمانیاں کردے ہو، اللہ اور اس دے رسول دی نافرمانی بھی، اور پھر اس دے نال نال اے بھی نافرمانی کہ اپنے ہتھی اپنے پیسے نو اگ لائی جاندے ہو، صحت دا نقصان کری جاندے ہو۔ اس بارے بھی تھوڑا جا سوچو۔ دوسری بات، تیسری بات نبی علیہ السلام نے فرمایا
مساجد دے آداب اور احکامات دے حوالے نال آقا فرماتے نے مسجداں بنایا کرو تے مسجداں دی صفائی بھی کریا کرو، مسجداں نو صاف ستھرا رکھیا کرو، مسجداں دے اندر آقا فرماتے نے خوشبو دا اہتمام کریا کرو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی سن کلبی رضی اللہ تعالیٰ عنہ، نوجوان صحابی سن، ایک دن نا شام دے علاقے دے اندر گئے، شام دی منڈی دے اندر اس وقت دو منڈیاں لگ دیئے سن، ایک شام اندر ایک یمن دے اندر، یہ بہت بڑیاں تجارتی منڈیاں ہوندیاں سن۔ لوگ سردیاں دے اندر یمن دے علاقے دے اندر جاندے اور گرمیاں دے اندر شام دے علاقے دے اندر جاندے، تجارتی منڈی بہت بڑی۔ تو آقا علیہ الصلوۃ والسلام دا یہ صحابی شام دے علاقے دے اندر گیا اور اوتھے اس نوں منڈی دے اندر ایک بڑا خوبصورت چراغ جڑا سی نا وہ پسند آیا، اس نے کافی سارے وہ چراغ لیا کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد دے اندر وہ چراغ لگا دیتے۔ مغرب تو پہلا اونا چراغاں نو روشن کر دیتا۔ ویکھے ذرا دسن لگا مسجداں دی صفائی ستھرائی، مسجداں نو جناب جگمگ جگمگ کرن دے کنے فائدے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا یہ صحابی جڑا ہے اس نے اونا چراغاں نو مسجد مغرب تو پہلے روشن کر دیتا تے نبی علیہ الصلوۃ والسلام مغرب دی نماز پڑھان واسطے آئے نا، پہلا مسجد دے اندر اندھیرا ہوندا سی یا ایک ادا چراغ بلدا سی۔ آج آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر آئے تے مسجد نو ویکھیا جگمگ جگمگ کر رہی ہے، چراغ جل رہے نے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا چہرہ خوشی دے نال مسکرا پیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک کس بندے نے چراغ مسجد دے اندر روشن کیتے نے؟ کوئی نہیں بولے۔ آپ نے دوسری واری پوچھیا، تیسری واری ہو سیا بھی ڈردا ڈردا کہنے لگا سونیا ایک کام میں کیتا ہے تے سونیا میں شام دی منڈی تے اندر گیا، مینوں چراغ پسند آیا، میں چراغ لے کے آیا تے میں سوچیا اے سی کہ اللہ دے گھر دے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد نو میں روشن کراں گا، جگمگ جگمگ ہو جائے گی۔ آقا علیہ الصلوۃ والسلام بڑے خوش ہوئے تے نال کہنے لگے جویں تو اس مسجد نو روشن کر دیتا ہے اللہ اسی طرح تیری قبر نو بھی روشن کر دے۔ تے اگلی گل سنن والی ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابی میری اگر کوئی بیٹی ہوندی میں ساریاں بیٹیاں دی شادی کر دیتی ہے، میری اگر کوئی بیٹی ہوندی تے میں اج اس بیٹی دا نکاح بھی میں تیرے نال کر دیندا۔ اتنی بڑی فضیلت ہے میرے بھائیوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس صحابی نو رشتہ دین واسطے تیار ہو تے کول ایک صحابی کھڑے سن، کہنے لگے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگر تسی مناسب سمجھو نا تے میں اپنی بیٹی دا نکاح دے نال کر دیاں، تہاڈی کوئی بیٹی نہیں تے میں اپنی بیٹی دا نکاح دے نال کر دیاں۔ چنانچہ اس نے اپنی بیٹی دا نکاح اس صحابی دے نال کر دیتا۔ کنے فائدے ہو گئے؟ دعا بھی مل گئی، اللہ دی قبر نو آخرت نو روشن کر دے اور نال رشتہ بھی مل گیا۔ اتنا بڑا ہے اجر و ثواب والا عمل ہے اللہ دے گھراں نو صاف ستھرا رکھنا، اللہ دے گھراں نو خوشبودار بنانا، اللہ دے گھراں نو جگمگ تے روشن بنانا۔ ایک اور واقعہ سنو صحیح بخاری دے اندر ہوندا ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی مسجد نبوی دی صفائی ایک عورت کر دی سی جی سیاہ فام عورت سی کالے رنگ دی۔ آقا علیہ الصلوۃ والسلام دی مسجد دی صفائی ستھرائی دا کم کر دی اور نال نہ ازواج مطہرات دی گھراں دے اندر سودا سلف بھی لیا دین دی۔ ایک دن وہ فوت ہو گئی، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے رات دا وقت ہی فوت ہو گئی، اس دا جنازہ پڑھیا، کفن دفن دا انتظام کیتا، اس نو دفنا دیتا۔ صبح ہوئی نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھا وہ جڑی بی بی مسجد دی صفائی کردی سی وہ نظر نہیں ہوندی؟ تے آپ نو دسیا گیا سونیا وہ بی بی فوت ہو گئی سی راتی تے اسی اس نو جڑا جنازہ پڑھ کے تے دفنا دیتا ہے۔ اگلی گل سنن والی ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تساں مینوں دسیا کیوں نہیں؟ فرمایا تسی آرام کر رہے سو اس واسطے اساں تہاڈا آرام دے اندر خلل پانا مناسب نہیں سمجھیا تے اسی دا جنازہ پڑھ کے دفنا دیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا دلونی علی قبرہا، مینوں اس دی قبر دے لے کے جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس بی بی دی قبر تے گئے، جا کے قبر تے نماز جنازہ بھی پڑھی، او دی بخشش دی دعا بھی کیتی۔ اللہ تیرے گھراں دی صفائی کردی سی، تیرے گھر دی ستھرائی دا کم کردی سی، اللہ تو دے نامہ اعمال نو گناہ کولو صاف کر دے۔
اور کتنی عظمت والی بی بی، کتنی شان والی کہ جس دی قبر تے کائنات دے امام آ جان اور اس دے واسطے بخشش دی دعا جا کرن۔ میرے بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے بی بی جڑی سی مسجد دی صفائی ستھرائی کرنی، اس دا واقعہ یہ بات سانو سمجھا دیتا ہے کہ مسجد دی صفائی اور ستھرائی اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی نگاہ دے اندر کتنا بڑا عظیم عمل ہے، لیکن آج اس عمل تو اسی کوسوں دور ہاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چوتھا حکم، مسجد دے اندر جدوں بھی آؤ تے مسجد دے اندر جدوں بھی جاؤ اللہ دا نام ذکر کیتا کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے بھی سکھایا ہے مسجد آداب دے اندر، فرمایا جدوں مسجد دے اندر انٹر ہو تے کہو اللہم افتح لی ابواب رحمتک، تے جدوں مسجد دے اندر باہر جاؤ نا تے کہو اللہم انی اسالک من فضلک، اللہ سی تیرے کولوں تیرے فضل دا سوال کرنے آ۔ اور جدوں مسجد نبوی وچ جانا نا اللہ تعالی سارے نوں لے جائے، اوتھے دعا ایک الگ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اتھے کی پڑھنا، بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمتک، اے دعا پڑھنی ہے۔ مسجد جان لگیا اور مسجد چوں آ لگیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسجد آداب دے اندر بھی بات شامل ہے کہ آندیاں اور جاندیاں دعا کیتی جائے۔ اور پنجویں چیز، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد آداب دے حوالے دے نال کے بھی بات بیان فرمائی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی بندہ مسجد دے اندر گمشدہ چیز دا اعلان نہیں کر سکتا۔ گمشدہ چیز دا اعلان بولو، ساڑیاں مسجداں چ ہوندے نے کہ نہیں ہوندے؟ ہوندے نے۔ منڈا گوا جے وہ بھی لان، کڑی گواچے وہ بھی لان، کسی دا لیلا گواچے اگلے دن میرے کو آیا جی میری بکری گواچ کی اعلان کر دیو، اعلان ہوندے نے مسجداں دے اندر۔ اور میں پھر ایسیاں مسجداں بھی ویکھیاں نے پنڈ دیاں کہ کسائی نے کٹا کیتا ہوئے نا تے بسیط دا سپیکر کھول کے مولوی اعلان کردا ہے جی جناب بشیر کسائی نے سونا کٹا کیتا ہے، سونا گوشت ملے گا آگے لے جاؤ۔ یار مسجداں نے کوئی آداب نے مسجداں دے، تسی کھلواڑ بنایا مسجداں نو۔ فرمایا مسجد دے اندر گمشدہ چیز دا اعلان نہیں کر سکتا۔ اور 50 دا نوٹ مولوی نو ناؤ جنہیں مرضی اعلان کرائی جاؤ۔ میں ویسے نہیں جے کردا، میں جڑا کوئی آیا انہوں بڑے پیار نہ سمجھانا میرے بھائی یہ بات شریعت دے اندر درست نہیں ہے۔ مسجد دے اندر گمشدہ چیز دا اعلان کرن تو آپ نے منع فرما دیتا، بلکہ اتھوں تک وعید فرمائی ہے سے حدیث دا اگلا ٹکڑا، فرمایا اگر کوئی اعلان کردہ مسجد دے اندر گمشدہ چیز دا تے تسی کہو اللہ تیری گواچی شاید لبے ہی نہ، انہوں بد دعا دیو۔ اتنی آپ نے اہمیت بیان فرمائی مسجد آداب دے حوالے دینا، لیکن لوگ نہیں اس کا خیال کرتے۔ علماء نو یہ چیزاں بیان کرنی چاہیے امت کے سامنے، مساجد آداب دے حوالے دینا۔ اور پنجویں چیز، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسجد دے اندر خرید و فروخت نہیں کرنی۔ مسجد دے اندر خرید و فروخت دی ڈیلنگ وغیرہ نہیں کر سکتے۔ فرمایا اگر کوئی مسجد دے اندر خرید و فروخت کردا ہے، معاملات کردا ہے، تجارت دے، تسی کہو اللہ تیری بیعت تیری تجارت انجل برکت نہ پائے۔ مسجد دے اندر خرید و فروخت تو منع فرما دیتا آپ آقا علیہ الصلوۃ والسلام نے۔ اور چھٹی چیز مساجد دے آداب دے حوالے نال جو بڑی اور لازمی اور اہم ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک دن نبی علیہ الصلوۃ والسلام رمضان المبارک دے مہینے دے اندر اعتکاف بیٹھے سن مسجد دے اندر، اور مسجد دے اندر چند ایک صحابہ آئے اچھی اچھی قرآن پاک دی تلاوت کر رہے ہیں۔ ذرا گل سنیا جے توجہ نہ، قرآن پاک دی تلاوت کر رہے، عام باتاں نہیں کر رہے، اللہ دے قرآن دی تلاوت کر رہے بلند آواز نال۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے اعتکاف دے اس خیمے دے وچوں اپنا منہ باہر نکال کے فرمایا اے میرے صحابہ آواز دھیمی رکھو، آواز آہستہ رکھو، کیونکہ تسی قرآن پاک دی تلاوت کر رہے ہو، کوئی ہو سکتا ہور بندہ نوافل پڑھ رہا ہوئے، کوئی نماز پڑھ رہا ہوئے، کوئی اللہ دے نال سرگوشی کر رہا ہوئے، کوئی اللہ دے نال ذکر کر رہا ہوئے۔ فرمایا میں تانوں اس بات دی اجازت نہیں دیندا کہ مسجد دے اندر بلند آواز نال قرآن پاک پڑھیا جائے۔ اچھا قرآن پاک دے بلند آواز نال نہیں پڑھنا پڑھ سکتا تے مسجد دے اندر گپا لا سکتا اچھی آواز نال؟ بولو تو صحیح نا، مسجد دے اندر شور کر سکتا نہیں کر سکتا۔
بچے اپنے لیاؤ مسجد دے اندر، یہ دی شریعت نے ممانت نہیں کی تھی، لیکن بچیاں دی نال تربیت بھی کرو۔ یہ نہیں کہ نماز شروع ہوئے تو ماشاءاللہ بچے پیچھے کبڈی کھیڑ دے ہون تے ایک دوجے دے اتنے چڑھ دے ہون، یہ کام نہیں۔ بچیاں نو نال کھڑا کرو، بچیاں دی تربیت کرو، انہاں نو سمجھاؤ کہ بچو یہ مسجدہ نے اللہ دے گھر نے، انہاں گھراں دے اندر شور نہیں کریدا بلکہ اللہ دا ذکر کریدا۔ اور آئیے آخری بات جو بیان کرنی ہے، یہ سارے مجمع نو میں یہی بات کہاں گا میرے بھائیوں، میں شروع چ دسیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر مسجدہ صرف عبادت گاہ نہیں سن بلکہ پارلیمنٹ ہاؤس بھی سن، عدالت بھی سن، جیل خانہ جات بھی سن، سارے معاملات مسجد تو ہوندے سن، مہمان خانے بھی سن اور قیدی بھی اتھے رکھے جاندے سن، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر فیصلے بھی کردے سن۔ کم از کم مسجدہ دے نال اس طرح دا پیار تے محبت کیجئے، مسجدہ نو آباد کیجئے، صرف رمضان دے اندر نہیں بلکہ 11-12 مہینے اسی طرح مسجدہ نو آباد کیجئے۔ اگر مسجدہ نو آباد نہیں کریں گے تو پھر اے اللہ دے ہاں ساڑھے واسطے شکایت کرن گیا کہ مسجد تو بن گئی تھی، مسجد تو بنا دی شب بھر میں، ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا، برسوں میں نمازی بن نہ سکا۔ میرے بھائیوں مسجدہ بن گئیاں، ٹیلاں لگ گئیاں، پتھر لگ گئے، کلین بچ گئے، ایئر کنڈیشن نصب ہو گئے، ٹھنڈے گرم پانی دے انتظامات ہو گئے، لیکن مسجدہ دے اندر نمازی نہ آئے۔ بڑی سونی گل ایک بزرگ نے کہی سی، جدو مسجدہ کچیاں سن ادو نمازی پکے سن، اج مسجدہ پکیاں نے نمازی کچے نے۔ آؤ اپنا دل مسجد دے نال منسل کیجئے، مسجد نال پیار کیجئے، مسجد دے نال محبت کیجئے، اللہ دے گھراں نال پیار کرو۔ کل قیامت دا دن ہوئے گا، پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دن حشر دا دن ہے، بڑا ہولناکی دا دن ہونا ہے، دہشتناکی دا دن ہونا ہے۔ فرمایا سبات یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ آقا فرماتے ہیں اس دن بڑا دہشتناکی دا دن ہوئے گا، کوئی حجر دا سایہ نہیں ہوئے گا، کسی شجر دا سایہ نہیں ہوئے گا۔ نبی علیہ السلام نے فرمایا لوگ سائے دی تلاش دے اندر مارے مارے پھر رہے ہول گئے۔ آقا فرماتے ہیں اس دن ایک بندہ ایسا بھی ہوئے گا جنہوں اللہ اپنے عرش دا سایہ عطا کر دے گا۔ میرے بھائیوں کتنا خوش قسمت تے خوش نصیب انسان ہے جنہوں اللہ اپنے عرش دا سایہ عطا کر دے۔ آقا فرماتے ہیں وہ بندہ کہنا رجل قلبہ بالمسجد، فرمایا او بندہ ہے جدا دل اللہ دے گھراں دے نال ہی لگا ہے، اللہ دے گھراں دے نال ہی پیار کردا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا دن حشر دے رب العالمین اپنے عرش دے سائے دے نیچے کھڑا کرن گے۔ کتنی عظمت اور شان ہے۔ اج اسی مسجد نال پیار نہیں کرتے۔ آقا فرماتے نے جڑا مسجد دے اندر ہوندا ہے صبح بھی تے شام بھی، فرمایا اس دے ایمان دی گواہی دے دیو، کیوں وہ اللہ اتے بھی ایمان رکھنا ہے، آخرت دے دن اتے بھی ایمان رکھتا ہے۔ اے مساجد دے آداب دے حوالے دے نال اے چند ایک ضروری باتاں سن۔ مسجدہ دے اندر بات چیت کرن تو، گفتگو کرن تو، سیاسی گفتگو کرن تو، اور پھر اے تے منع ہے تے چغلیاں تے غیبتاں کرنیاں تے بلولا منع ہے۔ پھر روزہ رکھ کے تے پھر کام بیبیاں نے پھڑے آئے ہو جائے، ٹولیاں بنا کے پھر بہن گیا، ٹولیاں بنا کے چار اتھے بیٹھیاں، چار اتھے بیٹھیاں، چار اتھے بیٹھیاں، چغلیاں کری جان گیا۔ اپنے روزے دا بھی بیڑا گرک کیتا، جو جمعہ پڑھیا او دا بھی بیڑا گرک کیتا، جو نماز تراویح پڑھی او دا بھی ستیہ ناس کر کے رکھ دیتا، مساجد دے آداب دی بھی خلاف ورزی کی تھی۔ میرے بھائیوں انہاں چیزاں نو اسی نہیں اپنانا تو کس نے اپنانا ہے؟ اپنی اصلاح کیجئے۔ اللہ منو بھی اور توانو بھی اس مسجد دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ جتھے جتھے اللہ دے گھر موجود نے اللہ انہاں گھرانوں تا قیامت آباد رکھے، اور جو انہاں گھراں دے نال پیار تے محبت کردے نے اللہ انہاں دے کاروباراں دے اندر برکتاں نازل فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔